بیٹھے لکم میں دائی اناج گوایا میں ہو گیا مومن اج پتا پایا میں حضرت بلال اگو آہو پکار دان نام محمد والا صلی اللہ علیہ وسلم آئیے نا میرے بھائی میرے برادر حضرت بلال کو جواب کی دن امیہ نوان دن سن لنا اوہ پوج پوج بوتے عمر ساری من گالی اوہ پوج پوج بوتے عمر ساری من گالی رب تو بگانے ہو گئے اے عمر گوالی شکر خدا دی دولت وحدت دی پالی پڑھ لیا کلمہ میں دلوں سچی سرکار دا نام محمد والا صلی اللہ رب آمینہ درال دا دوبارہ میں نام پڑھنا ذرا کاجواد کے درود پڑھے آجن پڑھ لیا کلمہ دلوں میں سچی سرکار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم آئیے نا میرے بھائی میرے برادر حضرت بلال جواب دے رہے جنوں کلمہ پڑھ لیا کلمہ جا سنیا کافر ہویا حیران سی کلمہ جا سنیا ہویا کافر حیران سی وحدت آواز لگین دل وچ بان سی کہندا بلال تائین اور ظالم شیطان سی چھاڑ دے کلمہ چاڑن چیرے اٹھ ماردان نام محمد والا صلی اللہ علیہ وسلم حضرت بلال جس طرح مارے جان